حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، آپ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے پاک سر تو خون مبارک صاف کر رہی ہیں دن، ادھر حضرت امیر حمزہ آئے، سرکار غمگین حالت دے اندر نہیں، دل دکھی آئے کہ میں مشرکانوں کہنا چھوڑ دیو لات و عزا دی پوجا کر لی، اللہ وحدہ لا شریک ہے، او دی مثل کوئی نہیں، مثال کوئی نہیں، اے عزیتاں دین دینے صدا نیل، ادھر جدوں چاچے نوان دیا دیکھے آؤ، چچا قریب آیا، جدوں اپنا بندہ دکھی حالت دے اندر قریب آ جائے، اپنا ہی خون نیڑے آ جائے، پھر اکھاں پھارا ہوندیاں فطرتی تقاضے سینے نہ لگے، حضور دیاں کچھ بھی آنسو آگے، حضرت امیر حمزہ بھی رو پہ محبت دے اندر نبی پاک نو سینے نہ لایا ہے، ایج سینے نہ لا کے کہندے نا بھتیجیا پریشان نہ ہو، آج میں مار کے آیا ہوں، زیادہ مار کے آیا ہوں، تے بدلہ لے کے آیا ہوں، ابو جہل نو مار کے آیا ہوں، تے بدلہ لے کے آیا ہوں۔ حضرت نبی کریم علیہ السلام نے اکلنا اندر جدوں چچے دے جملے پہ چچے دے چہرہ پاکل دے کے فرمایا چچا مینوں راضی کرن لئی مار کے آیا ہے، میں راضی بدلے لے کے راضی نہیں ہوندا، جے مینوں راضی کرنا ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جا، جے مینوں راضی کرنا ہے تے کلمہ پڑھ کے مسلمان ہو جاؤ، میں بدلے لے کے راضی نہیں ہوندا۔ حضرت امیر حمزہ دی زبان تے فوراً کلمہ جاری ہو گیا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، فوراً کلمہ شہادت زبان دے اوپر جاری ہو گیا۔ حضرت امیر حمزہ کلمہ پڑھ لے 39ویں نمبر دے اوپر آپ نے اسلام قبول کر لیا ہے، اور پورے مکے دے اندر خبر پھیل گئی ہے کہ آج امیر حمزہ بھی کلمہ پڑھ گیا ہے، آج امیر حمزہ بھی اسلام دی نعمت تو مالا مال ہو گئے اور بھی دولت اسلام قبول کر گئے۔ ادھر حضرت عمر نکلے، جی میں بیان کر چکی ہیں اس واقعہ عظمت قرآن اندر، آپ نکلے بازار دے اندر، معاذ اللہ حضور دے قتل دے ارادے نال نبی پاک دی دعا قبول ہوئی۔ 40ویں نمبر تے حضرت عمر نے بھی اسلام قبول کر لیا ہے۔ 3 دن بعد حضرت امیر حمزہ دے کلمہ پڑھن تو 3 دن بعد حضرت عمر ابن خطاب نے کلمہ پڑھے آؤ، اسلام دی دولت تو مالا مال ہو گئے۔ اللہ نے قرآن دی آیت دا نزول فرمایا ہے، فرمایا یا ایھا النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین۔ جدو یہ 40 دی جماعت پوری ہوئی، اللہ کہندا ہے سونیا تیرے لئی میں کافی ہاں، تے جڑے مومن نال نے یہ بھی تیرے لئی کافی نے۔ حضرت عمر بھی کلمہ پڑھیا ہے، اور جدوں تیسرے دن لا رہا ہے تکبیر لگیا ہے، کفر نو وقت پہ گیا ہے کہ پہلے اتنا وڈا بندہ زاڑا ہو، امیر حمزہ بھی اسلام قبول کر گیا ہے، ہن عمر ابن خطاب بھی کلمہ پڑھ گیا ہے۔ ہن انہاں دے کلمہ پڑھن تو بعد اے نکلے دار ارقم دے وچوں حضرت امیر حمزہ حضرت عمر اس صفاں دی قیادت کر رہے ہیں، فرمایا ہن سر عام عبادت کران گے، سر عام اللہ اللہ کریا کران گے۔ کفر نو وقت پہ گیا، او وقت بھی آیا کہ مشرکین نے اکٹھ کیتا، انہاں نبی پاک نال بائیکاٹ کیتا، حضور نال تعلق رکھن والے رشتہ داراں نال بائیکاٹ کیتا۔ شیب ابی طالب دے اندر 3 سال تک نبی پاک نال جناب ابو طالب نال حضرت امیر حمزہ نال نبی پاک دے قریبیاں نال تعلق توڑ دیتا، خرید و فروخت رشتہ داری سارے معاملات روک دیتے۔ 3 سال شیب ابی طالب دے اندر تیرے تے میرے نبی حضرت امیر حمزہ پتے کھا کھا کے گزارا کیتا ہے، اسلام دی تبلیغ واسطے، عظمت اسلام واسطے کہ اسلام پھیل جائے، اسلام دا پیغام گھر گھر پہنچ جائے۔ اے رسول اللہ دی سیرت ہے، اے نبی پاک دے خاندان دیاں قربانیاں۔ حضرت امیر حمزہ
رضی اللہ تعالی او ویلا بھی آیا کہ سرکار نے ہجرت دا ارادہ کیتا ہے، اے چچا اسلام واسطے مکہ چھڑن لئی بھی تیار ہو گیا ہے، ہجرت کر کے مکے تو مدینے آگے۔ او وقت بھی آیا حضور دے واسطے گھر چھڑیا، علاقہ چھوڑیا، مکہ مکرمہ دی پاک دھرتی چھڑ کے مدینے آگے۔ انہوں وقت آیا کہ سرکار نے بدر وال جان دا ارادہ کیتا ہے، اے چچا بدر وال جان لئی بھی نال تیار ہو گیا ہے۔ میدان بدر وچ بھی آئے حضرت امیر حمزہ رضی اللہ تعالی میدان بدر دے اندر عظمت اسلام دے واسطے لڑے، تان من دلنا اپنی قربان کیتا ہے۔ میدان بدر دے اندر حضرت امیر حمزہ وڈے وڈے کافرانو ماریا، حضرت ہندہ کلمہ نہیں سی پڑھیا، ہندہ دے والد عتبہ نو میدان بدر اندر تڑپایا۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی نے جبیر دے چچا ابن عدینو میدان بدر اندر حضرت امیر حمزہ دی تلوار نے ٹکڑے کیتے مشرکین دے، مشرکانوں بڑا غصہ سی حضرت امیر حمزہ دی اوپر کہ بدر دے میدان اندر تلوار چلی جویں چلن دا حق سی۔ حضرت امیر حمزہ دی کیوں نہ تلوار چل دی؟ فرمایا میرا چچا امیر حمزہ اللہ دا بھی شیر ہے، اللہ دے رسول دا بھی شیر ہے۔ فرمایا اللہ دا بھی شیر ہے، اللہ دے رسول دا بھی شیر ہے۔ حضور عظمت بیان کی خود اپنے طرف۔ میدان بدر تو بعد شوال دے اندر جنگ احد دا واقعہ پیش آیا۔ شوال دا مہینہ ہے تے نبی پاک نے صحابہ نو فرمایا آؤ چلیے میدان احد۔ تے وہ صحاب سی کسی نے روٹی پیا کھاندا تے لقمے اتھے ہی رکھ دیتے، کوئی لیٹن دے پروگرام میں تے بستر چھوڑ دیتا، بچے چھوڑے، بیویاں چھڑیاں، گھر بار چھڑ کے نکل آئے میدان حضور دے نال سونیا سی حاضر آؤں، کیونکہ انہاں لوگ آندہ عقیدہ سی جے ایک واری محبوب بلاوے، جے ایک واری محبوب بلاوے، اسی سر لوں پیر بنا یہ سر منگے تاں سر دے دے یہ، اسی کدے بھی دیر نہ لا یہ، کدے نہ یار دا شکوا کریے، پاویں سیک دیا مر جائے۔ آئے میدان احد وال میں شہادت امیر حمزہ بیان کرنا چاہنا ہوں، اگر جنگ احد دے واقعاتی بیان کردہ رہا وقت اسی طرح پورا ہو جائے گا۔ میدان احد اندر آئے شہادت دا ذکر جو میں کرنا چاہنا ہوں، او وقت بھی آیا مشرک بھی آگے 3000 تک تعداد ہے مشرکین دے لشکر دی، ادھر مشرکین دا لشکر بھی آگیا ہے، صفہ بن گئیاں۔ جس وقت صفہ بن گئیاں میدان احد دے اندر سبا بن عبدالعزہ پکار دے، کہندہ کون مسلمان جڑا میرے مقابلے دے اندر آئے، ہاتھی دی طرح میدان اندر اترے آئے، سینہ چوڑا کر کے اسلام دے پورے لشکر نو للکار دا پہ آئے۔ قربان جاما جدو یہ درے آوازاں پہ لاندہ ہے میرے نبی دیاں نگاہاں اپنے چچا حضرت امیر حمزہ دے اوپر آ کے ٹکیاں، اپنے چچا وال دے کیا۔ نبی پاک نے اے نہیں کیا کہ انصار تو کوئی چلا جائے، اے تا میرا چچا ہے، میرا عزیز ہے، میرا قریبی ہے، لالا انصار صحابہ وال نہیں دے کیا، مہاجرین جو کسی دا انتخاب نہیں کیتا، اپنے چچے وال دے کیا۔ فرمایا چچا اسلام دی عظمت نو پیا للکار دے، اسلام نو پیا للکار دے، چلنا ذرا میدان عمل دے اندر جا کے میدان جہاد دے اندر اس
بدبخت نو تک کرو واسلے جہنم۔ حضرت امیر حمزہ میدان اندر آئے، اے اللہ دا بھی شیر ہے، اللہ دے رسول دا بھی شیر ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ لو آکے آسا وار کیتا، اس بدبخت نو واسلے جہنم کر دیتا ہے، اس بدبخت نو واسلے جہنم کر دیتا ہے۔ اس قدر آپ دی تلوار اندر اتنا اثر سی، اے بدبخت جدوں مارے آ گیا، اے درواشی نو بھیجے آیا سی، جبیر نے بھیجے آیا سی، اور حضرت ہندہ کلمہ جو نہیں سی پڑھیا، ہندہ اور جبیر نے واشی نالے معاہدہ کیتا آیا سی، جبیر دے غلام سن، حضرت واشی کلمہ نہیں پڑھیا سی، حضرت واشی نے اے جبیر نے کیا سی کہ اگر تو میرے چچے نو بدر اندر امیر حمزہ نے مارے ہے، اگر تو امیر حمزہ نو میدان احد دے اندر شہید کر دویں میں تینو آزاد کر دیاں گا۔ ہندہ کہن دیئے میرے باپ عتبہ نو بدر اندر امیر حمزہ نے مارے ہے، اگر تو احد دے میدان اندر، اگر تو احد دے میدان اندر امیر حمزہ نو مارے گا تے میں تینو سونا دیاں گی، چاندی دیاں گی۔ انج لالچ دے نال اے بھی میدان احد اندر آیا بیٹھا ہے، اے دا جنگ نال مقصد ہی کوئی نہیں، نہ اسلام والوں آیا ہے نہ کفر والوں آیا ہے، صرف حضرت امیر حمزہ دے قتل دے ارادے نال آیا ہے۔ آپ تے حملہ کرن لی ایک پتھر دے پیچھے لک کے بیٹھا آیا واشی، کلمہ جو نہیں سی اجے پڑھے آیا۔ اے در جدوں حضرت امیر حمزہ دی تلوار بجلی دی طرح سبا بن عبدالعزیٰ دے اوپر گرجی ہے، اے واصل جہنم ہویا ہے۔ مشرکین دیاں زبان دے اندر لرزہ تاری ہو گیا، مشرکاں چیخاں ماریاں، اتنا وڈا بہادر، ایڈا وڈا ساڑا سپاہی امیر حمزہ کو تلوار نال مار کے زمین تے گرا دیتا ہے۔ ادھر جنگ گمسان دی شروع ہو گئی، آمنے سامنے آگئے، صفان دے اندر داخل ہو گئے، ادھر جنگ پئی ہوندی ہے۔ واشی کہندہ ہے میں پتھر دے پیچھے لکے آیا، حضرت امیر حمزہ رین بڑا پکے نشانے آڑا سی، بڑا وڈا نشانے باز سی، انہیں نیزہ زہر دے اندر بجھایا ہے، باز کہندنے خنجر ہے، زہر دے اندر بجھایا ہے، تے نیزہ پکڑ کے پتھر دی اوٹ اندر لک کے حضرت امیر حمزہ تے ٹک ٹکی لگا کے بیٹھا ہے۔ جدوں آپ قریب آئے نشانہ ماریا، پکا نشانے بازی، آپ دے ناف دے قریب آگے پیٹ تو ایک گزردہ ہے نیزہ، آپ دے وجود نو پار کر جاندہ ہے، گہرا زخم آیا ہے، حضور دا چچا زمین تے گردہ ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ لو زخمی حالت دے اندر نے، واشی کہندے نے کلمہ نہیں سی اجے پڑھے آیا، کہندے نے میں لک کے پتھر دے پیچھے بیٹھا ہوں، اینا روب سی، کہندے نے میرے اندر جرت نہیں ہوندی کہ میں اٹھ کے جاواں جا کے حملہ کر دیاں۔ لوگ کے اتھے ہی بیٹھے رہے، پتھر چکے حضرت امیر حمزہ زمین تے گرے ہوئے نے تڑپ دے پہل، آپ نو پتھر ماریا کہ میں ویکاں اور امیر حمزہ پتھر وجن تو بعد دوبارہ ہلدا یا نہیں ہلدا، اگر ہلے گا تے نزدیک اجے نہیں جاواں گا۔ پتھر ماریا، ادھر انا للہ و انا الیہ راجعون، آپ دی روح پرواز کر چکی سی، پتھر آ کے لگیا تے وجود نہ ہلیا۔ واشی کہندن میں نزدیک چلا گیا، حضرت امیر حمزہ ادھر اندہ چوٹی دیوں پر کھڑی ہے، اس نو بھی بولا لیا کہ آجا، انہا کلمہ نہیں پڑے آیا۔ حضرت ہندہ نے بھی اے بھی آ گئیاں، نزدیک آ کے کھڑیاں آ گئیاں۔ اللہ اکبر، چچا تیرے تے میرے رسول دائے، اے ہو چچا جدے نال بڑا پیار ہے، اللہ دے محبوبوں بڑی محبت ہے، چاچے نال زمین تے لیٹے آئے نے، آپ دے دوہاں لبا نو کٹیا، دوہاں بلا نو کٹیا، اکھاں نو نیزیاں نال بار نکالے آ گیا، داند مبارک حضرت امیر حمزہ دے توڑے گئے۔ میدان ہوتا ہے خاندان بنو ہاشم دا چشم و چراغ زمین تے لیٹے آئے، کتنی دردناک شہادت ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ دی آپ دے دندان نو نکالے آ گیا، آپ دے نک مبارک نو
نو کٹیا گیا، ہتھاں نو کٹیا گیا ہے۔ ادھر گمسان دی جنگ شروع ہوئے، ہندا نے ہار بنا لیا ہے، ناک مبارک دا بلاں دا ہتھاں دا ادھر ہار بنایا۔ واشی کہندا سینہ چاہ کر کے کلیجاں باہر کڈیا، ہندا چبا کے کرلیاں پئی کر دیے، خون انج وراشاں چو باہر پیا نکل رہے، کیونکہ اسلام قبول نہیں کیتا آیا۔ ادھر میرے رسول میدان احد دے اندر نے تھوڑی دیر جدوں چچے دا چہرہ نظر نہ آیا، فرمایا پیارے علی جی آقا حکم ہوئے۔ علی بڑی دیر ہو گئی ہے، سبا بن عبدالعزیٰ نو زمین تے چچے نے گرا ہے، اجے تک چچا نظر نہیں پیا آندا۔ جا علی ذرا میدان احد دا چکر تلا، چچے نو تلاش کر۔ مولا علی کہندے نے جدوں میں لبن لئی ٹریا، اگے کی منظر ہے، میدان احد ہے، حضرت امیر حمزہ دا لاشا زمین تے پہ آیا ہے، خون لد پاتا ہے، کپڑیاں تو پہچان کیتی ہے، اکھاں بھی کوئی نہیں، لب بھی کوئی نہیں، ناک مبارک بھی کوئی نہیں، منہ دے اندر دندان مبارک بھی کوئی نہیں، ہاتھ بھی کوئی نہیں۔ مولا علی دی چیخ نکلی، حضور نو بلایا، نبی پاک قریب آئے، رسول اللہ دیاں اکھاں بھر آئیاں، اکھاں در آنسو جاری نے فرمایا چچا میں اللہ دی بارگاہ دے اندر گواہی دینا وا، چچا تیرے دل اندر دکھیاں دا پیار سی، غریباں دا پیار سی، مولا میں گواہی دینا، مولا میرا چچا شہید ہے، اے امیر حمزہ تیری شہادت دی گواہی میں دینا۔ حضرت عمر دی شہادت دی گواہی مسجد نبوی دی دھرتی دوے گی، حضرت عثمان دی شہادت دی گواہی اللہ دا قرآن دوے گا، سامنے کھلے آیا سی۔ مولا علی دی شہادت دی گواہی کوفے دی جامعہ مسجد دے گی، امام حسین دی شہادت دی گواہی کربلا دا میدان دے گا۔ سید الشہداء امیر حمزہ میں تیری عظمت تو قربان جاواں، روندیاں روندیاں فرمایا یا اللہ میں گواہی دینا وا، میرا چچا تیرے دین تو جان دا نظرانہ پیش کر گیا۔ حضرت امیر حمزہ دی میت نبی پاک آنسو بہارن، اکھان دے اندر آنسو جاری نے، کیونکہ میاں صاحب فرما دے نے کپڑا پھٹے تے لگے ترو پا، کپڑا پھٹے تے لگے ترو پا، تے دل پھٹے کس سینہ سجنا باج محمد بخشا، کیا مرنا کیا جینا۔ مولا علی بھی پہ روندن، حضور دیاں اکھاں بھی باہر آئیاں، روندیاں روندیاں ایک منظر اور دیکھیا ہے، نبی پاک نے بیان کیتا ہے، فرمایا چچا تو میدان حشر دے اندر این جائے گا کہ شہید تیرے پیچھے پیچھے آنگے۔ نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم، رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے کی دیکھیا ہے، حضور دی پپی جان بھی میدان احد دے اندر جان، حضرت صفیہ رضی اللہ تعالیٰ عنہ او آئیاں اپنے بھائی دی میت ویکھن لئی، این جاندیاں پئیاں، نبی پاک دی نگاہ پئی اپنی پھپھی دے بیٹے حضرت زبیر نو فرمایا زبیر پھپھی جان نو روک لے، چچے دی جڑی حالت ہے اے پھپھی دیکھ نہیں سکے گی، کتے پھپھی دی روح نہ پرواز کر جائے۔ جدو اتنی گل نبی پاک دی زبان پاک چو نکلی، حضرت صفیہ دیاں کناں اندر جملے پہ گئے، کہندی ہے سونیا پریشان نہ ہو، حضور میں وعدہ کرنی میں احد دے میدان اندر ویل نہیں کرانگی، چیخا نہیں مارانگی، سونیا میں وعدہ کرنی اگر بھائی نے کلمہ تیرا پڑھے آئے میں بھی تیری غلام، سونیا میں تا اپنے بھائی دی زیارت کرنا چاہنی، میں نہ روکو، میں اپنے بھائی دے قریب آنا چاہنی۔
کتنے حوصلے والے اے اہل بیت رسول دے افراد. حضرت صفیہ نبی پاک دی پھوپھی حضرت امیر حمزہ دی میت آئی. مسلمانہ ذرا منظر اکھاں دے سامنے لے کے آ. بہن کھڑی ہے حضرت امیر حمزہ دی پھوپھی اللہ دے رسول دی. میدان احد کی منظر ہے. بھائی دا چہرہ بھی مکمل نہیں, لب بھی نال کوئی نہیں, چہرہ پاک تے اکھاں بھی کوئی نہیں, نک مبارک بھی کٹیا ہے, دندان بھی شہید کیتے ہوئے نے, دندان بھی کوئی نہیں. کتنے جگرے والی بہنے جدوں اس حالت دے اندر اپنے بھائی نو دیکھیا, فرمایا امیر حمزہ میں تیرے تے ناز کرنی ہاں کہ میں تیری بہنا. امیر حمزہ ایک گل سن لے, اے بھائی حمزہ سن لے, میرے رسول دی امت ہن میرا حیا کرے گی کہ میں امیر حمزہ دی بہنا. روندیاں روندیاں حضرت صفیہ کہنیاں محبت دے تھوڑے تھوڑے آنسو اکھاں چو جاری نے. فرماندیاں نے امیر حمزہ میں تینوں مبارک دینی ہوں, کتنے جگرے والی بہن ہے. بھائی دا لاشا زخمی ہے, خون دی حالت اندر نے لت پت ہوئے, چہرہ مبارک دی کفیت کی ہے میں بیان کر چکی ہوں. فرماندیاں نے تینوں مبارک ہوئے, اسلام دی عظمت تو قربان ہو گئے ہیں. بھائی تینوں مبارک ہوئے, اسلام دی عظمت تو قربان ہو گئے ہیں. اے لوگ نے جنہاں تن من دل قربان کیتا ہے, اس لیے اسی کہنے ہیں کیا بات امیر حمزہ کی, کیا بات امیر حمزہ کی, کیا نام امیر حمزہ کا. پڑھو نہ سارے مل کے, کیا بات امیر حمزہ کی, کیا نام امیر. علماء کہندے نے بے شمار روایتاں کہ اگر کوئی چاہتا ہے دی دعا جلدی قبول ہوئے, پہلے حضرت امیر حمزہ دی بارگاہ جائے, جا کے کہے کہ حضور دی بارگاہ سفارش کر دیو, اگر ادھروں سفارش ہو گئی دیر نہیں لگے گی. کیا بات امیر حمزہ کی, کیا نام امیر. پڑھو نہ سارے مل کے, کیا بات امیر حمزہ کی, کیا نام امیر. ناموس نبی پر کٹ مرنا, پیغام امیر حمزہ کا. ناموس نبی پر کٹ مرنا, پیغام امیر حمزہ کا. گلاں دین دیاں کرنیاں سوکھیاں, واز کرنے سوکھیں, سننا سوکھا ہے, بیساں کرنیاں سوکھیاں. ذرا لیا تا سیبت احد دا منظر سامنے, اللہ دے نبی کھڑے, اکھاں بھریاں آئیاں, چچے دی میت سامنے پئی ہوئی ہے. حضرت صفیہ دو چادراں لے کے آ گئیاں. 70 صحاب شہید ہوئے میدان احد دے اندر. اے دو رہ گئے جنہاں نو چادراں جے دینیاں. شہید نو غسل کفن دی لوڑ نہیں آندی, لیکن دو چادراں دے وجود تے پانیاں دن, دو چادراں لے کے